والا نبی تیرا یار ابو بکر نبی دا یار تینو یار دے یار دی داڑھی دا واسطہ قیامت تک کوئی نبی نہ پیدا نہ ہو رب کائنات میں ابو بکر دی داڑھی دی لاج رکھ لینی معتبر علماء کرام سنا خانان میرے سٹیج دی زینت نے تسی انہاں دا دیدار کر رہے ہو مجھ گناہگار نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا ہے میرے تو قبل سید السادات زینت العلماء حضرت علامہ مولانا پیر سید حسام شاہ صاحب بخاری دامت ذلہو اور مغز خطاب نال ساڑھے قلوب و اذہان معطر فرما رہے سن آج دی اس محفل پاک دے بانیان جنابے بھائی محمد افتخار صاحب بھائی محمد نوید صاحب بھائی محمد صدام صاحب بھائی محمد علی صاحب اور جناب بھائی محمد خالد صاحب محمد قمر صاحب محمد ارسلان صاحب محمد جنید صاحب محمد رزاق صاحب محمد ادریس صاحب اور جتنے بھی آج دی اس محفل پاک دے معاونین نے خصوصاً جناب علامہ مولانا قاری عبداللطیف صاحب جناب علامہ مولانا قاری محمد شفیق اتاری صاحب اور دیگر جتنے بھی آج دی اس محفل پاک میں سجان وچ دامے درہمے قدمے سخنے جنہاں نے بھی حصہ لیا اللہ تعالیٰ سب دا آنا جانا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے آج دی اس محفل پاک میں ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلسا لا یشکا جلیسہم اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھ دے ہو اے محفلاں بدبختانیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختانیاں ہوندیاں اور اگر کوئی بدبخت نہ محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاتا ہے الحمدللہ جتنے حضرات بھی آج دی اس پاک محفل وچ آ گئے ہو سارے دے سارے خوش بخت ہو میری دعا ہے کہ رب کائنات تھوڑے بختان مزید بلند فرمائے قرآن مجید فرقان حمید دی شورائے آفاق ہر زبان زد عام آیا کریمہ آپ حضرات دے سامنے میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے رب کائنات نے ارشاد فرمایا والذی جاء بالصدق ایک کو ذات ہے جڑی صدق لے کے آئی وصدق بہی اور ایک کو ذات ہے جڑی وہ تصدیق کرنے والی صدقہ یصدق تصدیقاً ایک ذات ہوئے جڑی صدق لے کے آئی اور ایک کو ذات ہے جڑی وہ تصدیق کرنے والی اولئک هم المتقون اللہ فرماندہ ہے سارے متقین ہیں اچھی آنکھو سبحان اللہ گوڑیاں تو ہاتھ لا دیو گوڑیاں تے ہاتھ رکھ کے بہنا ساڑی عادت ہے لیکن جدو محفل پاک چاہ کے دو زانو ہو کے یہ چوکڑی مار کے بیٹھاں گے تے ویکھن والا بندہ سمجھ جائے گا عادت اچ نہیں عبادت اچ بیٹھے بڑی مہربانی فرق کرنا سکھو محدثین فرماندے نے صدق لے کے آنا لذات میرے توڑے آقا و مولا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات والا صفات ہے اور انہاں دی تصدیق کرنے والی ذات
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات ہن تواڈی توجہ ہے جس ہستی دا ذکر اسا کرنا ہے اس ہستی دا نام نامی اس میں گرامی عبداللہ اولی آکھیا تو سبحان اللہ کی نام ہے عبداللہ ایدہ معنی ہے اللہ کا بندہ اور حضرت ابو بکر پاک دا اے نام عبداللہ کلمہ پڑھن تو پہلا سی اللہ کرے تجھے پتہ نہیں تقریر کے میں دی سننی ہے اگر میرے پہلے جملے تجھے سمجھ گئے تو اگلی تقریر تو اڈی سمجھ چاہ جانی ہے جیڑا کلمہ پڑھن تو پہلا ہی عبداللہ ہے تو کلمہ پڑھن تو بعد دا کی مقام ہوئے گا اور پھر آپ دی کنیت ہے ابو بکر بکر کہندے نے صبح و صادق دی پہلی کرن نو بکر کہندے نے جس اونٹنی نے تازہ تازہ بچہ جنیا ہوئے آپ دی کنیت ابو بکر کیوں ہے فرمایا جس طرح صبح صادق دی پہلی کرن پورے جہان نو روشن کر دیئے اسی طرح ابو بکر پاک نے سب تو پہلا اسلام قبول کر کے لوگاں نو دسے ہے اور لقب ہے صدیق ایک ہندہ صادق ایک ہندہ صدیق معنی دوہاں دا سچا صادق دا معنی بھی سچا اور صدیق دا معنی بھی سچا لیکن فرق صادق اس صدیق اس سچے نو کہہ دینے کہ جیڑا اپنی آنکھ نال جیڑا واقعہ ہوتا ویکھے بے عین ہی اسی طرح جا کے سچ بیان کرے لوکی کہندے نے بندہ صادق ہے لیکن صدیق ہوندہ ہے کہ جو اپنی زبان چوں فرما دے وے اللہ انہوں سچ کر دے وے سمجھ آگئی صدیق اس سچے نو کہندے نے کہ جو زبان وچوں آکھے اللہ انہوں سچ کرے ایدے اتے تسی معتبر کتب دیاں روایات علماء کو سنیاں نے بلکہ ایک روایت تساں معتبر روایت ہے یہ تساں علماء کو سنی ہوئے گی کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے صحابہ جنگ تو آ رہے سا ایک بی بی دا کلہ ہی پتر جنگ شامل سی وہ شہید ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اگے آ رہے تو بی بی آ کے پوچھ دیئے میرے پتر دا کی حال ہے میرا پتر کتھے تو آقا دے دل وچ خیال آیا مائی اپنا دا پتر کلہ بی بی دا اگر انہوں دس دیتا پہ شہید ہو گیا تو یہ دکھ برداشت نہیں کر سکیں تو حضور نے اس واسطے کہ دا دل نہ ٹوٹے تو آقا فرمایا پیچھے نا عمر فاروق آ رہے نے انہاں کو پوچھ لے وہ حضرت عمر پاک کو پوچھے انہیں آپ نے بھی سوچیا جدو نبی دل نہیں توڑیا تے میں انہوں ایدہ دل کمیں توڑا تے فرمایا پیچھے علی آ رہے حضرت علی کل گئی تے انہاں کو پوچھیا تے آپ نے بھی سوچیا جدو نبی دل نہیں توڑیا عمر پاک دل نہیں توڑیا تے میں دل کمیں توڑا فرمایا پیچھے ابو بکر آ رہے انہوں حضرت ابو بکر پاک کو جا کے پوچھ دے میرا پتر کتھے تے آپ دی زبان چو نکل گیا تیرا پتر تے گھر چلا گیا وہ بڑی خوش تے گھر آئی تے پتر اگے موجود نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا حضور نے ابو بکر نو بلا کے صحابہ نو بلا کے فرمایا اے اللہ تعالیٰ دی قدرت دے کمائے تے دخل دین والا کون ہے وہ تے شہید ہو چکے سی رب کائنات نے فرمایا جبریل چھتی جا میرے محبوب دی بارگاہ جا کے کہے ابو بکر نو کچھ نہیں آکھنا اے تیری نسبت دی وجہ تو صدیق بنے
تیری نسبت دی وجہ تو لوگ انہوں صدیق آندے تے جے انہیں زبان چو کڑیا سی میں سچ نہ کردہ یہ دی صداقت تے لاج لگ دی اس واسطے لوگوں نے نچنا چاہنا صدیق اسے کہتے ہیں جو زبان سے کہہ دے اللہ اسے سچا فرما دے اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اندر علماء اکرام فرمان دینے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے زمانہ جاہلیت وچ بھی بتاں دی پوجا نہیں کی تھی آپ نے بتاں دی پرستش نہیں کی تھی تو اڈی توجہ میرے وال ہونی چاہیے تھی یا تے بچیاں نو پہلے ہی پچھے بٹھایا کرو مہربانی کرو ہن بیٹھ جاؤ زمانہ جاہلیت وچ بھی آپ نے کبھی بتاں دی پوجا نہیں کی بلکہ بچپن دا زمانہ سی آپ دے ابا جان ابو قحافہ جنہاں فتح مکہ والے دن کلمہ پڑھ لیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جنہاں دیاں 5 نسلیں سے آبی نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والد نے گھٹوں پکڑیا تے بت خانے چلا گئے تے جا کے سامنے کھڑیاں کر کے آکھیا اے تیرا رب ہے اے تیرا مسجود ہے تو اے دی عبادت کرنی ہے اینو سجدہ کرنا ہے اینی گل کر کے باپ پیچھے ہٹ گیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بت نو مخاطب کر کے فرمایا اگر تو میرا رب ہے تے میں بھکھا ہاں مینوں روٹی کھوا اگر تو رب ہے میں پیاسا مینوں پانی پلا اگر تو رب ہے تے میں ننگا مینوں کپڑے دے اور تانوں پتہ بت تے بت ہوندا ہے نا او نہیں بولیا آپ نے پتھر پھڑیا تو انہوں ماریا باپ نے بیخ لیا پتھر مار دیا منہ تے تھپڑ ماریا گھٹوں پکڑیا سدھے گھر لے گئے حضرت ابو بکر دی امی جان نو کہن لگے آج انہیں انج کیتا ہی میں انہوں آکھیا ہے تیرا رب ہے انہوں سجدہ کرنا ہی اے کہندہ جے تو میرا رب ہے تو میں روٹی دے جے تو میرا رب ہے میں پانی پیا جے تو میرا رب ہے تو میں کپڑے دے تے انہیں او ساڑے خدا دے پتھر مارے ہے تے اگو ماں کہن لگی ابو قحافہ ایویں انہوں جان بھج کے تے مجبور نہ کر بت نو جھکن واسطے انہیں بت نو سجدہ نہیں کرنا تے ابو قحافہ نو ہور غصہ آیا انہوں نے کہا کیوں نہیں کرنا انہوں نے کہا تو تے آج دی گل پہ کرنا ہے یہ جدوں میرے پیٹ اچ موجود سی میں جدوں بھی بت نو سجدہ کرن دا ارادہ کرتی رہی ہاں یہ میرے پیٹ میں چل کر جاتا رہا ہے یہ جیڑا میرے پیٹ اچ رہ کے منوں بت وال جھکن نہیں سی دیندا او آپ بتاں نو سجدہ کیویں کر سکدا ہے پتہ ہے چلیا ابو بکر ہوئے جنہیں زمانہ جاہلیت وچ بھی بتاں نو سجدہ نہیں کیتا اور وجہ کی یہ صحبت صالح ترا صالح کناد اچھے بندے کی صحبت بندے کو اچھا بنا دیتی یاری مصطفیٰ نال علماء فرماندے 2 سال میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر تو بڑھے 2 سال دا فرق تے بچپن بھی مصطفیٰ دے نال لڑکپن مصطفیٰ دے نال جوانی مصطفیٰ دے نال تے پھر بتاں دی پوجا کیویں ہو سکدی نہیں بلکہ واحد ہستی ہے جن نے اگر کلمہ پڑھیا تے کوئی معجزہ ویکھ کے نہیں پڑھیا نہیں جیڑا بھی آیا انہیں آنے کیا کہا ہے کہ معجزہ بکھائیں گا تو کلمہ پڑھنا ہے ملک شام میں حضرت ابو بکر سن مال لے کے گئے سن تجارت دا تے ستے پہ سن تے خواب دیکھے آسمانہ تے چند چمکیا جدی روشنی پورے آسمان تے یکدم پھیل کے یور دیاں چند کرنا حضرت ابو بکر دی گودی میں چاہیاں تے آپ پریشان ہو گئے صبح اٹھے تے پسینہ آیا تے راہب کو گئے جا کے تعبیر پوچھی انہیں آکھیا مکہ دی سرزمین تے ایک محمد بن عبداللہ ہے جنہیں اعلان نبوت کیتا ہے اور وہ اللہ دا سچا رسول ہے اور تیری عہدہ دین پوری دنیا تے پھیل جائے گا اور جیڑیاں کرنا تیری کو دے چاہیاں نے وہ جی تعبیر ہے وہ جا کلمہ سب تو پہلا تو پڑے گا اور وہ دے تو بعد مسند خلافت اتے بھی تو ہی بیٹھے گا
یہ آج خلافت دا روڑا نہیں، یہ حضرت ابو بکر دی خلافت دا اعلان تے یہودی راہب نے کیتا ہے۔ انہوں نے دسیا خودے تو بعد مسند خلافت اتے بھی تو ہی بہن ہے۔ پھر حضرت ابو بکر پاک آئے نا جدو مکے تے سدھے حضور دی بارگاہ گئے، گھر نہیں گئے، اور جا کیا کہ محمد بن عبداللہ تسی اللہ دے سچے رسول ہو؟ آپ نے فرمایا بالکل میں اللہ دا سچا رسول ہوں، میں نبی ہوں، اللہ میں نبی دے نبوت دا تاج پوا کے بھیجے۔ حضرت ابو بکر کہنے نہیں دی دلیل بھی کوئی ہے؟ آپ نے مسکرا کے فرمایا ابو بکر تیرے واسطے وہ خواب ہی دلیل ہے جڑا ملک شام وچ ویکھ کے آیا کہ ابو بکر جان گئے کہ نبی ہوندا ہی ہوے جڑا غیب دیاں خبراں دے وے۔ خواب مینوں آیا سی اے مکے چ بیٹھ کے میرے خواب دی تعبیر پہ دس، مکے وچ بیٹھ کے جڑا میرے خواب دی خبر پہ دسدا ہے اللہ دا سچا رسول۔ پھر آپ نے کلمہ پڑھیا، اور یہ گل ذہن وچ رکھو مرداں وچوں سب تو پہلا کلمہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے پڑھیا ہے، عورتاں وچوں سب تو پہلے کلمہ حضرت خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا نے پڑھیا ہے، تے بچیاں وچوں سب تو پہلا کلمہ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم نے پڑھیا ہے، تے غلاماں وچوں سب تو پہلا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے پہلے کلمہ پڑھیا ہے۔ بڑی توجہ ہے، سب تو پہلا کلمہ حضرت ابو بکر پاک میں پڑھیا۔ تے کلمہ پڑھن تو بعد تو انہوں پتہ ہے کہ اس وقت دے حالات سن کہ لوگ پتھر مار دے سن، رستے اندر کنڈے بچھان دے سن، طرح طرح دے ظلم و ستم کر دے سن، تبلیغ کھلم کھلا کرن دی اجازت نہیں سی، تے دار ارقم وچ لوک لوک کے تبلیغ کر دے سن، لوک لوک کے عبادت کر دے سن۔ تے حضرت ابو بکر پاک نے ایک دن عرض کی تھی حضور اسی لوک لوک کے جو تبلیغاں کرنے ہیں تے ایک باری کھلم کھلا تبلیغ کریے تاکہ لوکاں نو پتہ لگے جڑا تسی دین لے کے آئے ہو۔ آقا فرمایا حالات ٹھیک نہیں، جدوں حالات ٹھیک ہون گے اجازت بھی دیاں گے۔ عرض کی تھی حضور کنتم خیر امت اخرجت للناس، آقا جڑا تہاڈا ہو جائے تے زمانے تو اعلیٰ ہو جاندا ہے، تے اسی اعلیٰ ہو کے تے انہاں کافراں کولوں ڈریے؟ حضور تسی اجازت تے دیو۔ غلام ناز کردا ہے، میرے آقا ناز برداری فرمائی۔ حضور فرمایا اچھا جے ابو بکر تو کہنا چل آج پھر میں بھی تیرے نال ہی چل۔ حضرات توجہ کرو، مکہ پاک دا چوک آ گیا، میرے نبی پاک ایک پتھر تے کھلو گئے۔ آقا فرمایا مکے والیو میرا بچپن تواڈے وچ گزریا ہے، لڑکپن تواڈے وچ گزریا ہے، ادھیڑ پن تواڈے وچ گزریا ہے، میری 40 سالہ زندگی دی کتاب تواڈے سامنے، اگر کوئی صفحہ داغدار سامنے کرو بھئی اک زبان بولے انت من صادق یا محمد، تسی امانت دار بھی ہو، تسی سچے بھی ہو۔ آقا فرمایا وہ جنہ زندگی وچ کدی جھوٹ نہیں بولیا، آج بھی سچ پیا بولنا۔ اوے کلمہ پڑھو مسلمان ہو جاؤ، اوے لوگو نبی پاک دی زبان تے جدو کلمے دے لفظ آئے انہاں پتھر پھڑ لے نے، آقا نو پتھر مار دے نے۔ ابو بکر پاک دوڑ کے گئے نے، آقا نو اپنے جسم دے تھلے لکا لے آئے، پتھر سجیوں آیا جسم سجے آ گیا، پتھر کھبیوں آیا جسم کھبے آ گیا، پتھر سامنے آیا جسم سامنے آ گیا ہے۔ حضرات دی وقار جننے زخم آئے نے، ابو بکر پاک دے جسم تے آئے نے، ابو بکر نے آقا دے جسم تے ایک زخم بھی آن نہیں دیتا، آپ دے خاندان والے آ گئے، ابو بکر پاک نو اٹھا کے لے گئے۔ حضرات دی وقار توجہ کرو، ابو بکر پاک 3 دن بے ہوش رہے، 3 دنوں تو بعد ہوش آیا، اکھاں کھولیاں سامنے ماں بیٹھی ہو، وہ دوڑ کے نیڑے آ گئی، آکھیا پترا روٹی لے کے آواں، آکھیا ماں روٹی نہیں کھانی، پہلا دس میرے آقا دا کی حال، پترا پانی لے کے آواں، 3 دن گزر گئے پانی نہیں پیتا، پترا پانی لے کے آواں، آکھیا اماں پانی نہیں پینا، پہلا دس میرے آقا دا کی حال۔ ماں کہندی ہے پترا جدے
دے بلوں سوال کیتا ہی جدے پیچھے انی مار پئیا اگر تیرے خاندان والے اوتھے نہ آؤ دے او تینوں قتل کر کے چلے جان دے ابو بکر پاک یا کھائیں چتھو آ گئے آکھے اماں چپ کر جا عشق دیاں رمضاں تو نہیں جان دی میں جاننا عشق دیاں رمضان تو نہیں جان دی میں جان اور سوچو نہ ذرا بندے دے جسم تے زخم لگے ہون تے تانگ ہوئے یار دی تساں سبحان اللہ انج نہیں آکھنی پتہ نہیں کتے بیٹھے ہو اگلے بندے دا تیل نکل جائے پھر تسی سبحان اللہ دے میں کی عرض کیتی ہے تے بندے نو تانگ لگی ہوئے تے محبوب نہ آوے حضرات میرے کولوں کو پوچھے تو میں کہاں گا ایسا روگ لگا میری زندگی نو ایسا روگ لگا میری زندگی نو نہ موت آئی نہ آرام آیا ایسا روگ لگا میری زندگی نو نہ موت آئی نہ آرام آیا ماہی وعدہ کر گیا ملنے دا ماہی وعدہ کر گیا ملنے دا نہ اجیا پایا نہ سلام آیا ماہی وعدہ کر گیا حضرات دی مکار توجہ کرو ابو بکر پاک دی ماں مجبور ہو گئی ابو بکر پاک نو سہارا دے کے حضور دی بارگاہ لے کے آ گئیاں حضرات دی مکار ابو بکر پاک دے جسم سے زخم لگے ہوئے نے ماں کے لیے پترا انہیں حکیم آ جاندہ ہے وہ پٹیاں کرے گا زخم ٹھیک ہو جان گے انہیں طبیب آ جاندہ ہے وہ مرم لائے گا زخم ٹھیک ہو جان گے آکھا اماں کسے حکیم دی لوڑ نہیں کسے طبیب دی لوڑ نہیں جنہیں درد جتائیو تیوے دوا میں مریض ہوا او طبیب ہوئے جنہیں درد جتائیو تیوے دوا میں مریض ہوا او طبیب ہوئے جنج نکلے یار تے قدمہ بچ جنج نکلے یار تے قدمہ بچ جدوں نکلے حبیب قریب ہوئے جنج نکلے یار قدمہ بچ جدوں نکلے حبیب قریب ہوئے حضرات دی وقار ماں نبی دی بارگاہ لے کے آ گئی اے لوگو نبی پاک ابو بکر پاک بل میں کے اپنے مسند تو اٹھ کے کھڑے ہو گئے آقا فرما غلامہ تیرا کی حال ابو بکر پاک دے جسم سے زخم لگے ہیں عرض کیتی آقا جب تسے ٹھیک ہو مینوں کچھ نہیں ہویا آقا پانی ٹھنڈا ہے ٹھنڈا ہے پانی ٹھنڈا ہے میں کبھی گرم ہے اللہ اکبر اچھی آنکھوں سبحان اللہ حضرت ابو بکر پاک حضور دی بارگاہ چاہے اے ذہن اچھ رکھو محبوب دی مجبوری نہیں محب کڑوں پوچھے محب دی مجبوری دی محبوب کڑوں پوچھے پر تیرا کی حال ہے تو ذرا سوچو ہاں جے محبوب ہی پوچھ لے محب کڑوں تے پھر اس سے بلے ساریاں سٹاں ٹھیک نہیں ہو جاندی ہیں آئے ہائے ایسا روگ لگا
میری جندڑی نو نہ موت آئی نہ آرام ماہی وعدہ کر گیا ملنے دا نہ جیا پایا نہ سلام اور وہی آگلے وہی جلن وہی آگلے وہی جلن کوئی سوز دل میں کمی نہیں وہی آگلے وہی جلن کوئی سوز دل میں کمی نہیں وہ لگا کہ آگے چلے گئے وہ لگا کہ آگے چلے گئے یہ لگی ہوئی ہے بجھی نہیں وہ لگا کہ آگے چلے گئے یہ لگی ہوئی ہے بجھی نہیں حضرات دی وقار توجہ کرو نبی پاک اٹھ کے فرمایا ابو بکر تیرا کی حال عرض کی آقا تسی ٹھیک ہو میں نو کچھ نہیں ہویا تسی ٹھیک ہو تو میں بھی ٹھیک ہاں میں تین واقعہ سی نا جڑے ساڈے نال لا لیندے نے لوکی اودے نال انج ہی کردے نے تے تو میری ایک نہیں مننی ہن ویکھیا ہی نا جڑے ساڈے نال لا لیندے لوکی اودے ظلم و ستم کردے نے حضرت ابو بکر پاک دے جسم تے زخم بھی لگے نے عرض کیتی سونیا میرے تے دل دی اجے بھی ایہی مرضی ہے سر میرا ہوئے تے در تیرا اینج نہیں تو صحیح سبحان اللہ نہیں آکھی عشق دے ویڑے وچ بڑھو گے تو پتہ لگے گا نا اونچی آنکھو سارے اوڑکنو تے ٹر جانا ایک کار تے کر جاواں اوڑکنو تے ٹر جانا ایک کار تے کر جاواں سرکار تے قدماں تے سر رکھ کے تے مر جاواں سرکار تے قدماں تے سر رکھ کے تے مر جاواں اور اعلیٰ حضرت عظیم المرتبت مجدد دین ملت شاہ امام معتز احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آسمند دل ہے وہ دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا انہیں جانا اس جملے تے سمجھ تانوں آئی گئی ہونی ہے تسی نا سبحان اللہ کو تہاڈی اپنی مرضی انہیں جانا انہیں جانا جانا انہیں جانا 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 انہیں جانا انہیں انہیں جانا جانا انہیں جانا انہیں مانا انہیں جانا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد ہاں للہ الحمد میں دنیا سے مسلمان گیا اور آج لے کی بنا آج مدد مانگنے سے آج لے کی بنا آج
مدد مانگنے سے آج لے ان کی پناہ آج مدد مل کے آنکھو آج لے ان کی پناہ آج مدد مانگنے سے پھر نہ مانیں گے وہ ہاں پھر نہ مانیں گے وہ قیامت میں تو اگر نہ گیا پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا آج لے ان کی پناہ حضرات نے مکار جو کرو ابو بکر پاک کون نبی پاک غلامان وچ بیٹھے آقا فرمایا غلاموں ایک ویلا آ جانا مینوں ٹھنڈے تے گرم پانی دی لوڑ پینی ہے ایک غلام دی لوڑ پینی ہے رات نبی پاک دے غلام اٹھ کے گھراں چلے گئے اور لوگوں میرا گزرتا رہا وہ وقت آ گیا رب کائنات نے فرمایا اے پیارے نہ تیرے گھر کا معاشرہ کر لے آئے اے تیری جان دے دشمن بن گئے نے ہن مکہ چھڑ کے ہجرت کر جا نبی پاک نے رب دی بارگاہ وچ عرض کیتی مولا مکہ کیویں چھڈاں مینوں مکے نال بڑا پیار ایتھے تیرا پیارا گھر ایتھے حتیم ایتھے صفا تے مروہ تیریاں نشانیاں نے ایتھے میری ولادت گاہ مولا مینوں مکے نال بڑا پیار رب کائنات نے فرمایا اے پیارے مکہ چھڑ کے دل وچ خوشی محسوس کر لے مکے نال تینوں بڑا پیار جتھے تینوں میں کلنا ہے وہ نال مینوں بڑا پیار رات نبی پاک ادھی رات تک گئے ادھی رات پچھے ابو بکر پاک کے دروازے تے آ گئے حضرات دی وقار ابو بکر پاک دے گھر دی کنڈی کھڑکائی ہے حضرات دی وقار جدو کو بندہ اپنے گھر چ ستا ہے ہوئے تے کو دروازے تے آ جائے آن کے کو کنڈی کھڑکائے سب تو پہلے وہ کمرے چو باہر آن کے پوچھے گا کون ہے اگر کوئی آواز دے تے پہچانے گا بندہ جانو ہے کہ نہیں اگر جانو ہوگا دروازہ کھلے گا اگر جانو نہ ہویا دروازہ نہیں کھلے گا رات ابو بکر پاک کے دروازے پہ مصطفیٰ آ گئے آقا کنڈی کھڑکائی ہے اجے قدم پیچھے نہیں آیا اجے ہاتھ تھلے نہیں آیا دروازہ جٹ نال کھل گیا سامنے ابو بکر کھلوتے ہوئے نے آقا فرمایا صدیق وہ ستا نہیں عرض کی تھی آقا کوئی اج رات کا معاملہ نہیں تساں فرمایا سی ایک ویلا آ جانا مینوں ٹھنڈے تے گرم پانی دی لوڑ پینی ہے ایک غلام دی لوڑ پینی ہے آقا رب کعبہ دی قسم مدن تو لے کے آج تک مینوں نیند ہی نہیں آئی حضور میں ساؤں کے ہی نہیں ویکھیا آقا مینوں حضور میں نیند ہی نہیں آئی ہن عرض کراں عرض کر دینے آقا پورے محلے والے پوری بستی والے ساری رات پیاری نیند سو جاندے نے پر میں دروازے چ بیٹھ کے پھر ایک شانہ پاک وال امیداں دا کے ساری رات بیٹھا رہندا رہیا اے ہوئی کہندا رہیا کھلی رکھی اساں ہن نہ بالی باری او ڈیک مینوں مدنی دی کھلی رکھی اساں او نینا نینا او نینا او نینا نینا کھلی رکھی اساں او نینا والی باری او ڈیک مینوں مدنی دی کدوں آوے گی آقا دی
सवारी कदों आवेगी आका दी सवारी उड़ीक मैनू मदनी दी। और अगर कोट मिठन दे शहनशाह दी ज़बान च अगर मैं तर्जमा कर लवां आप फरमांदन चुक चरखा गली दे विच डाया वे माया तेरे वेखण लई चुक चरखा गली दे विच डाया वे माया तेरे वेखण लई वे लोकां बने सूत कत दी वे लोकां बने सूत कत दी। तंग तेरिया यादां दा पाया वे तंग तेरिया यादां दा पाया वे माया तेरे वेखण लई चुक चरखा गली दे विच डाया वे माया तेरे वेखण लई वे चरखे ते हर हर जेड़े महीना तेनू याद करां वे निम्मा निम्मा गीत छेड़ के वे निम्मा निम्मा गीत छेड़ के तंग कत दी बुलारे खावा वे निम्मा निम्मा गीत छेड़ के तंग कत दी बुलारे खावा वे माया तेरे वेखण लई चुक चरखा गली दे विच डावा वे माया तेरे वेखण लई। हज़रात दी वकार तवज्जो करो अबू बकर पाक नू आका नाल लेके चले गए अबू बकर पाक नबी पाक दे नाल हज़रात दी वकार बारे सौर वाली वो पहाड़ी आ गई नबी पाक दी बारगाह च अबू बकर पाक ने अर्ज की आका मेरा दिल करदा है अज मैं सवारी बना तुसी सवार बनो दिल करदा अज मैं सवारी तुसी सवार बनो। मेरे नबी पाक ने इनकार नहीं किया। लोकी कहंदे ने हज़रत अली पाक नू नबी पाक ने फरमाया मेरे मोढ़ियां ते खलो के बुत ला। हज़रत अली अर्ज कीती हुजूर मैं तुहाडे मोढ़ियां ते खलोवां हुजूर तुसी मेरे कंधियां ते खड़े हो। आका फरमाया तू नबुव्वत दा बोझ नहीं चुक सकदा। बंदे कहंदे ने लो जी हज़रत अली नू नबी पाक ने फरमाया तू नबुव्वत दा भार नहीं चुक सकदा ते हज़रत अबू बकर किवें चुक लिया। मैं कहा तेनू ये ते पता नहीं उत्थे मामला होर सी इत्थे मामला होर है। नबी अबू बकर दे कंधियां ते बह के लोकां नू दस्सिया अबू बकर ने अज नबुव्वत दा भार चुक लिया कल खिलाफत दा भार भी इहदे ही मोढियां ते आ जाना। हुण हुजूर दे कंधियां मुबारकां ते तशरीफ फरमा हुजूर कंधियां मुबारकां ते अबू बकर दे ते तशरीफ फरमान एक कदम इधर एक कदम इधर। हज़रत अबू बकर पाक दे दिल च आया ख्याल अज जिन्नियां रहमतां लुटणियां नहीं लुट लै। कदी हुजूर दा सज्जा कदम चुमदे कदी खब्बा कदम चुमदे। आका फरमाया सिद्दीक की पिया करना है। अर्ज कीती हुजूर मेराज पिया करना। आका फरमाया कदमां चुम के केड़ी मेराज हुंदी। अर्ज कीती आका तेरी मेराज है कि तू ना जाने कहां तक पहुंचा और मेरी मेराज है कि मैं तेरे कदम तक पहुंचा। हज़रत अबू बकर पाक चुक के हुण ते रस्ते बन गए ते 2.5-3 घंटे लगते हैं पानी पी के 2-3 बारी जवान बंदा फिर जाता उत्थे। फिर सोचो हज़रत अबू बकर पाक दे मोढियां उत्ते मुस्तफा बैठे ने ते उदों रस्ता भी कोई नहीं ते किन्ना इश्क है। फिर ते जदों गार करीब आ गई ना ते हज़रत अबू बकर पाक अर्ज की हुजूर अगर इजाजत दो तो अज मैं मेज़बानी ना करा। आका फरमाया ठीक है। हज़रत अबू बकर पाक अंदर गए गार नू कीता साफ। उस गार दे अंदर एक सप सी जेड़ा मुस्तफा दे दीद दी तांग विच उत्थे बैठा सी। वो
وہ حضرت یوسف علیہ نبی نا دے دور دا سپ سی کسے پتہ لگیا انہوں کہتے ہیں کہ آخر الزمان نبی مکے دی سرزمین تے ہونا ہے انہیں آکھیا مالکہ مینوں کدی اس نبی دی دید تے کرا دے رب کائنات نے فرمایا اس غار وچ پہنچنا تیرا کام ہے تے دید تینوں میں کرا دیا وہ اتنا عاشق سی انہیں ایک سوراخ کڈیا 2 کڈے 3 کڈے 4 کڈے 100 کڈ لیا ایک بند دوجا بند تریجا کو 100 تے بند نہیں نہ کر لے گا انہوں نہیں سی پتا نبی دے نال آنے والا صدیق آئے آئے اپنی دستار نو پاڑیا تے 99 سوراخ بند کر لے تے 100ویں سوراخ تے رکھ دیتی اڈی رکھ کے نا تے حضور نو آواز دیتی آقا تشریف لے آؤ آقا جب اندر گئے نا تے میرے آقا دا درائے رحمت جوش جا گیا اللہ کرے جملے تیرے اندر وڑ جان جڑے میں دین لگا میرے آقا علیہ السلام نے فرمایا ابو بکر تو ساڑھے واسطے غار صاف کیتی ہے اسی تیرے واسطے مزار صاف کراواں گے اوے تو سانو غار چاون دی دعوت دیتی ہے اسی تینوں مزار چاون دی دعوت دیا گے اوے تو ساڈے دشمناں نو غار تے اون تو روکے گا اسی تیرے دشمناں نو مزار تے اون تو روکے جڑے صدیق اکبر دے منکر نے نا منکر او پرا جنت البقیع دے لاگے روندن ہاں میں کیا پاگلا یہ تیرا کوئی قصور نہیں عشق والے جو ہیں وہ روزے پہ بلائے جاتے ہیں بے عشق جو ہے وہ دور ہٹائے جاتے ہیں تیرے ورگیاں دا داخلہ ممنوع ہے ہوتے وہاں تو صدیق اکبر عمر فاروق کا عشق رکھنے والے جائیں گے دودھ کڈی وڈی نعمت بولو تو صحیح دودھ کڈی وڈی نعمت پر پچدا انہوں جی دا میدا ٹھیک ہو نہیں سمجھ آئی اور دودھ دا قصور نہیں میدے دا قصور اور جدا میدا ٹھیک ہوئے گا دودھ جیسی نعمت انہوں پچے گی منو پیدا کرنا دی قسم ہے وہ قصور میدے دا ہے دودھ دا کوئی قصور نہیں صدیق انہوں پچدا ہے خدا کیتا ٹھیک ہوئے جدا کیتا ٹھیک نہیں ابو بکر انہوں نہیں پچدا ابو بکر دا کوئی قصور نہیں تیرے عقیدے دا قصور اور میں سنیاں دے جرمٹ اچبہ کے علماء دے قدمہ تیاتھ رکھ کے جملہ دین لگا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نال پیارو کرے گا جدی توجہ کرے جدی عقل چنگی ہوئے جدی نسل چنگی ہوئے جدی اصل چنگی ہوئے وہ دوجے غیرے نتھو خیرے ابو بکر نال پیار کر دے ہی نہیں ابو بکر دا بغض جدے سینے میں چھے بیماری جے عقیدہ نہیں جے اے بیماری ہے اے بیماری نو ٹھیک کرانا چاہیے تو اڈے سامنے اگر کسی دا پیٹ خراب ہو جائے تو پائیا کھا کے وہ دے ورگیا نہیں ہونا وہ اپنا علاج کرائے اگر کسی دے اندر صدیق نہیں پچدا تے اپنا علاج کرائے بھئی اساں وہ دے ورگیا نہیں ہونا نہیں آکھیا تو ساں سبحان اللہ انہیں نات پڑھی جا رہی تھی نہیں جان دا زمانہ میں انہوں نے آکھیا میں کہا پڑھو کولے جان دا زمانہ اور پھر اے نہیں آکھنا پوچھو رسول پاک کو ہون کی پوچھنا اے نہیں آکھنا پوچھو رسول پاک آکھو دسی رسول پاک نے قیمت صدیق جے میرے نال مل کے پڑھو تو میں اپنے انداز نال پڑھنا میرا انداز ہو رہے میں اپنے نال پڑھ لینا میں تے کہنا کل جان دا زمانہ کل جان دا زمانہ عظمت صدیق دی دسی رسول پاک نے
قیمت صدیق دی دسی رسول پاک نے قیمت بلکہ آنکھوں سارے کل جانتا زمانہ عظمت صدیق دی دسی رسول پاک نے قیمت گل سنو گونگے نو معافی ہے مجبوری ہوتی بول ہی نہیں سکتا تے اور دوجے تریجے پارٹی والا کو بیٹھا تے انہوں بھی معافی ہے تے جیڑا ساڈے ہی جڑا ہے تے عشق چ بیٹھا محبت چ بیٹھا انہوں کوئی معافی نہیں صدیق نہیں تو اونچی آکھنا ہے ان بازو کھڑا کر کے آکھنا تاکہ گواہ ہو جاؤ کل جاندا زمانہ عظمت صدیق دی دسی رسول پاک نے قیمت اے مووی ریکارڈ ہو رہی ہے نا یہ میرے چینل تے چلنی ہے جڑا میں چینل بنایا نا وہ دے تے چلنی ہے تے تہاڈی آواز بھی وچ آئے گی ہن تے پڑھ لو اللہ دے واسطے صدیق دی اچھی آواز نہ آکھ دو جدی محبت ہے دسی رسول پاک نے قیمت گونج پائے دینا ایک باری پتہ لگ جائے لرزہ باندام ہو جان منکر صدیق منکرانو پتہ لگ جائے یہ سارے صدیق اکبر والے بیٹھے ہیں دسی رسول پاک نے قیمت دسی رسول پاک نے قیمت آنکھ ہوئے میری تے چہرہ رسول دا آنکھ ہوئے میری تے چہرہ رسول دا دیکھو کتنی آلائے نیت صدیق دی دیکھو کتنی آلائے نیت صدیق دی ابو بکر پاک اندر تشریف لے گئے حضور بھی اندر تشریف لے گئے حضرات دی مکار سپ جیڑا کئیاں سالاں انتظار چ وہ ہر سوراخ تے گیا تے بند حضرات میاں صاحب فرماندے نے آسے آسے عمر گزاری تے چلے خار ہزاراں او مالی باغ ویکھن دیندا تے آئیاں جدوں بہاراں او سراغ تے آ گیا جتھے ابو بکر پاک نے اڈی رکھی ہوئی ہے ایک ڈنگ ماریا دوجا ماریا ابو بکر پاک نے اڈی نو جنبش نہیں دیتی انہی وجہ کی ہے نبی پاک آرام فرما رہے ہیں حضرات عبادت والی رات نہیں اے زیارت والی رات ابو بکر دیا نظران مصطفیٰ دے چہرہ پاک تے ٹکیاں ہوئیاں نے سپ ڈانگ تے ڈانگ پیا مار گئے آپ نے اٹی جنبش نہیں دیتی آخر زہر پورے جسم شرائط کر گیا زرد پیلا رنگ ہو گیا اکھاں وچوں آسمان دا قطرہ مصطفیٰ دے رخسار پاک تے آیا ہوئے لوگوں نبی پاک نے اکھاں کھول کے ابو بکر دے چہرے تلا دتیاں فرمایا ابو بکر خیر عرض کیتی آقا سپ نے ڈنگ مارے آقا فرمایا اے نہ کہ سپ نے ڈنگ مارے حضور کھنا کیے فرمایا ہوتے آن والے لوکانوں دسدا پیا ہے جنہیں مصطفیٰ نو ملنا ہوئے ابو بکر دا دروازہ پہلا کھڑکانا پہ ہوتے
आला हजरत आला हजरत जिंदाबाद मेरे आका फरमाया मैं नाल नहीं सानी सनैन हुमा फिल गार इज़ यक़ूलु लिसाहिबिही ला तहज़न। उलमा बैठे ने आख्या ला तखाफ और डरना नहीं। अल्लाह नू पता सी ये डरदा नहीं। डर अपनी जात वास्ते होता है, गम किसी दी जात वास्ते होता है। अल्लाह नू पता सी अबू बकर नू अपनी जान दा डर नहीं, अगर गम है तो मुस्तफा दा कोई मुस्तफा नुकसान ना पहुंचावे। और मैं ला तहज़न गम ना कर, इन्नल्लाह माना, साडा अल्लाह साडे नाल है। समझ आ गई? अल्लाह साडे ते जेड़े गार च दो सन ना उन्हां च त्रीजा अल्लाह सी। त्रीजा कौन सी? अल्लाह सी। और हुण मैं गल एक होर अकीदे दी लगा दसन, जिन्ने भी मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नमूस विच या मोहब्बत विच कोई काम भी कीता है ना, अल्लाह ताला उस काम नू रायगा नहीं जानदा। जिन्ने भी मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम अंदर ने ते काफिर पिछे लगे ने ते मकड़ी ने अगे जाला बुन दिता ताकि आउण। और आए भी उन्हें वेख्या, उन्हें कहा भाईया अंदर होना। उन्हें विचों एक बोलिया पागल तो नहीं हो गया किते, जे अंदर हुंदा ते जाला टुटदा ना। हाँ जाला बध्या ये तो मुराद है अंदर कोई भी नहीं। अल्लाह फरमाया मकड़िए बड़ा काम कीता ही मेरे नबी दी हिफाजत वास्ते, जाड़ा अगे बुनिया ही। लै मैं तेनू सारी जिंदगी लोकां दी जुबानां विचों अल्लाह पावांगा, ये लोग तेरा जिक्र करते रहणगे। रब्बे काबा दी कसम, रब्बे कायनात उस मकड़ी नू सिला के दिता है। कुरान पाक दी पूरी सूरत उस मकड़ी दी शान ते नाज़िल कर छड़ी। सूरह अनकबूत फरमाया जेड़ा जेड़ा जिथे जिथे कुरान पढ़ता रहेगा वो तेरा जिक्र करता रहेगा। तेरा जिक्र वो करता रहेगा। असी घरों ही टुरन लग्या ने फड़िया जाने नहीं समझ आई। घरों निकलने लगे सोचने फड़िया जाना, इत्थे भावें फड़े ना जाओ उत्थे फड़े गए। दिल साफ लैके जाना, मोहब्बत दिल च होवे तो कुछ भी नहीं होंदा। अल्लाह दी कसम है कुछ नहीं होंदा, एवें भुलेखा ही है। अल्लाह अकबर। हज़रत अबू बकर सिद्दीक पाक रज़ी अल्लाह तआला अन्हु हुजूर ने एड़ी मुबारक ते लुआबे दहन लाया, वो सारा जहर जिन्ना भी सन ज़ाइल हो। हुण जेड़े कहंदे ना हुजूर को इख्तियारात क्या हैं, क्या इख्तियारात हैं, आप हुजूर को मुख्तार कुल कहते हैं, तो क्या इख्तियार दिया अल्लाह ने? हज़रत अबू बकर सिद्दीक नबी दा इख्तियार लगे ने दसन। इमाम सियूती ने लिखे है कि हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला ने फरमाया जेड़ी जिंदगी मैनू अल्लाह ताला ने दिती सी वो गार विच सप दे डंग मारन नाल खत्म हो गई। गार तो बाद वाली जिंदगी मैनू मेरे मुस्तफा ने अता फरमाई। हुण लाओ फतवा सिद्दीक ते। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अर्ज कर देन हुजूर प्यास लगी। आका फरमाया अगे जा पानी पी ला जाके। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला सोचा बगार ते निकी जी नहीं अगे किथे जावां, क्योंकि हुण हुजूर ने हुक्म दिता सी मैं पी ला जाके। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला उठे, फरमांदे मैं थोड़ा अगे होया ते मैं वेख के हैरान हो गया, पर पानी दी नहर पे वगदी है ते जिद्दां पानी दुध नालों चिट्टा। हौली हौली आखो सुभान अल्लाह। दुध नालों चिट्टा, शहद नालों मिठा ते अंबर नालों ज्यादा खुशबूदार। मैं आका दी बारगाह च अर्ज कीती हुजूर छोटी जिन्नी गार है ते नहर पानी वाली इत्थों किवें वग गई? आका मुस्कुरा के फरमाया अबू बकर अल्लाह तेरे नाल बड़ा प्यार करदा,
ہیں جدو تو آکھیا نا حضور پیاس لگی ہے تو اللہ فرمایا جنت دے فرشتے نو ہوئے ابو بکر نو پیاس لگی ہے جنت دی ایک نہر دا منہ غار وال کھول دے آئے یہ ہے صدیق ایک بندہ میں ایڈا بوتھا کھول کے اندر لہجے محبت کی تے صلہ کی ملیا میں کہ رب کعبہ دی قسم ہے جیڑا صلہ ابو بکر نو ملیا کسی اور نو ملیا ہی نہیں جیڑا صلہ مصطفیٰ دی محبت دا ابو بکر نو ملیا کسی نو نہیں ملیا ہے توجہ تو میرے نبی پاک توضیح العلم والحکم پیر سید اکبر علی شاہ گیلانی رحمت اللہ علیہ دی لکھی کتاب ہے آپ فرماندے حضور دے صحابہ بیٹھے نے نبی پاک دا کہ نبینا غلام حضور دی بارگاہ وچ عرض کردا حضور اگر اجازت دیو میں ابو بکر دی داڑھی نو ہاتھ لا لاں ہن سچی دسیا داڑھی کدی ہے تے پوچھیا کدے کولے چاہیدا تے سن جی دی داڑھی اودے کول پوچھیا جاندا پر اس نبی نے غلام نو پتہ سی جے مصطفیٰ نے ہاں کر دیتی تے صدیق نہ نہیں کرن لگی حضرات میرے آقا فرمایا غلامہ اجازت ابو بکر پاک دے کول اپنے آپ نو گھسیٹ دا لے گیا ہنج کر کے جا کے داڑھی پھڑ لئی ہندا مولا نبی تیرا یار ابو بکر نبی دا یار تنو یار دے یار دی داڑھی دا واسطہ اکھاں دے دے اجے بھی تانوں سمجھ نہیں آئی تے سبحان اللہ ایتھے نہ ہوندی چھت نال ہوندی آئے پھر ایک باری سنا حضرت ابو بکر پاک دے کول جا کے ہنج کر کے داڑھی ہتھاں وچ لے لئی کہندا مولا نبی تیرا یار ابو بکر نبی دا یار تینوں یار دے یار دی داڑھی دا واسطہ اکھاں دے دے اکھاں دے دے اجے دعا مکمل نہیں ہوئی اکھاں دا نور مل گیا ہاتھ چھڈے نبی پاک دے قدمہ چا کے عرض کیتی آقا ابو بکر پاک دی داڑھی دا وسیلہ پایا سی رب کائنات نے اکھاں دا نور دے چھڑیا ہے حضرات رب کائنات دے محبوب نے فرمایا او غلام ابو بکر دی داڑھی دا وسیلہ پا کے اکھاں تے لے لیاں نہیں پر میرے یار دی داڑھی دا بڑا تھوڑا مل پایا عرض کیتی آقا بچا کیے آقا فرمایا جنہیں دعا کیتی یا مولا نبی تیرا یار ابو بکر نبی دا یار تینوں یار دے یار دی داڑھی دا واسطے اکھاں دے دے کدی دعا کردا مولا نبی تیرا یار ابو بکر نبی دا یار تینوں یار دے یار دی داڑھی دا واسطے قیامت تک کوئی نبی نہ پیدا نہ ہوئے رب کائنات نے ابو بکر دی داڑھی دی لج رکھ لینی رب کائنات نے ابو بکر دی داڑھی دی لج رکھ لینی سی ہائے ہائے چار یار نبی تے عاشق تے نہیں کوئی چارہ ورگا نہ کوئی ہویا تے نہ کوئی ہو سی اے نہ جان نثارا ورگا تے نہ اس دھرتی پیدا کیتا اے نہ غم خاراں ورگا آزم شان ستی کی پچھلیں ایکو یار ہزاراں ورگا فرمایا میرے ابو بکر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام دا جرمٹ ہے حضور فرمایا نیکیاں دے 360 درجے ہوندے نے
قیامت والے دن میرے کسی امتی وچ اگر ایک درجہ بھی پایا جائے گا وہ جنت جائے گا. اچھی آکھو سبحان اللہ. 360 درجے ہوندے نے, اگر کسی امتی وچ ایک بھی پایا گیا قیامت والے دن وہ جنت جائے گا. ہن جدوں نبی پاک بیان کردے سن تے صحابہ سارے بیٹھے ہوندے سن, اور کوئی بھی صحابی اگر سوال کردا سی نا تے صحابہ سارے چپ کر کے بیٹھے ہوندے سن. جدوں حضرت ابو بکر پاک اٹھ کے سوال کردے سن صحابہ دیاں نظراں ابو بکر تے لگ جاندیاں سن, تے جدوں مصطفیٰ جواب دیندے سن تے نظراں مصطفیٰ تے لگ جاندیاں سن. وجہ کی ہوندی سی کہ جیڑا سوال ابو بکر کردے سن سوال بے مثال ہوندا سی, تے جواب مصطفیٰ دیندے سن جواب بھی لا جواب ہوندا سی. 360 درجے ہوندے نے, اگر کسی امتی چ قیامت والے دن ایک درجہ پایا جائے گا وہ جنت چ جائے گا. ابو بکر پاک اٹھ کے کھڑے ہو گئے, عرض کیتی آقا میرے ماں باپ قربان, آقا تے فرماؤ کوئی ایسا غلام بھی ہے وہ جدے قیامت والے دن سارے درجے یک وقت پائے جان. ابو بکر دے باہر گئے, ابو بکر نے مسکرا کے جدوں یہ گل کیتی ہے آقا ابو بکر دے چہرے ول ویکھیا, آقا دیکھ کے فرمایا ابو بکر او تیری ذات جدے وچ سارے درجے قیامت والے دن یک وقت پائے جان. تیری ذات ہے جدے وچ سارے درجے پائے جاندے. پھر آقا علیہ السلام نے فرمایا جنت دے 8 دروازے, جڑا نماز پڑھے گا باب الصلاۃ وچوں گزرے گا, روزہ رکھے گا باب الریان وچوں گزرے گا, حج کرے گا باب الحج وچوں گزرے گا, باب زکات دے گا باب الزکات وچوں گزرے گا. جویں جویں کوئی عمل کردا جائے گا انجے انجے جنت دے دروازے چوں گزردا جائے گا. ابو بکر پاک اٹھ کے کھڑے ہو گئے, عرض کیتی حضور کوئی ایسا غلام بھی ہے جڑا قیامت والے دن جڑے دروازے چوں دل چاہے گزر جائے؟ آقا مسکرا کے فرمایا صدیق کو تیری ذات یہ آئے جدے وچوں دل چاہے گزر جائے, کیونکہ ہے زمانہ معترف صدیق تیری شان کا, ہے زمانہ معترف صدیق تیری شان کا, صدق کا ایمان کا ایمان کا اسلام کا, صدق کا ایمان کا ایمان کا اسلام کا. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے آخری ایام آخری گل کر کے تے میں کدو شریف والا واقعہ سنا. تھوڑی توجہ ہے جی؟ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آخری ایام نے, بیماری علالت کی حالت ہے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حضور نے فرمایا اذان پڑھ کے تے نماز پڑھوا لیا جائے. تھوڑی توجہ ہے؟ کنو آکھیا؟ اچھی بولو کنو پتہ جی عمر کون؟ پتہ جی عمر کون؟ اے مستند مومن جنہوں حضور نے مراد رسول آکھیا, جدے بارے حضور فرمایا اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندا, جنہیں 36 لاکھ مربع میل تے حکومت کیتی ہے تے آکھیا جے دریائے دجلہ دے کنارے تے بکری بھی پیاسی مر گئی تے عمر کو قیامت والے دن پہنچ ہونی. اور بزرگ فرماندے نے اور رات نو ستیاں پہ شیطانی وسوسے آوندے ہون اپنی ناف تے عمر لکھو تے دوبارہ نہیں آؤن گے. مینوں ایک بندہ کہندا شاہ جی تہاڈا اس بارے کی خیال ہے؟ میں کہا میں تے کہنا اپنیاں دکاناں تے بھی عمر لکھیا کرو تے اپنے مکاناں تے بھی. آندا شاہ جی او کیوں؟ میں کہا رب کعبہ دی قسم جتھے جتھے عمر لکھیا ہوے گا نا نہ اتوں دی شیطان لنگ سکدا ہے نہ تھلوں بے ایمان لنگ سکدا ہے, کیونکہ حضور دا فرمان ہے آسمانوں پہ کوئی فرشتہ ایسا نہیں جو عمر کا حیا نہ کرتا ہو, اور زمین پر کوئی شیطان ایسا نہیں جو عمر سے ڈرتا نہ ہو. میرے آقا علیہ السلام آپ نے فرمایا نماز پڑھا لیا جی. حضرت عمر پاک دی آواز نبی پاک دے کنا چاہیے نا کہ عمر جماعت کراؤ. ابو بکر پاک اتھے موجود نہیں. حضرات دی وقار جدوں حضرت عمر دی آواز نبی پاک دے کنا چاہیے, سرکار نے اپنی باڑی تے تو پردہ پڑا کیتا ہے. آقا فرمایا لا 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 یا باللہ والمسلمون
یصلی ابا بکر فرمایا وہ اللہ بھی نہیں جاندا الف لام استدراک والا ہے سارے مسلمان کل مسلمان فرمایا اللہ بھی نہیں جاندا کہ سارے مسلمان بھی نہیں جاندے ابو بکر تو علاوہ مسلے تے کھلو کے کوئی نماز پڑھائے میرا اللہ بھی نہیں چاہتا تے مسلمان بھی نہیں چاہتے سبحان اللہ سبحان اللہ اسلام بھی یہ نہیں چاہتا کہ ابو بکر تو علاوہ میرے تو بعد کو مسلح تھے کھلو جائے سبحان اللہ اور یہ کہنا روحانیت والی ایک خلافت تھی اور ایک تھی جسمانی اور جنہوں نبی پاک نے اپنے مسلح تھے کھڑیاں کر دیتا وہ جو روحانیت دی کمی سی بولو تو صحیح وہ دے وچ کو کمی سی روحانیت دی اللہ اکبر عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے یہ گٹائیں اسے منظور بڑھانا تیرا نام ابو بکر و عمر کا سن کر تو بگڑتا ہے وہ تو پہلو میں سلائے ہوئے اے اپنے اپنے مقدران دی گل ہوندی کنے مننا تے کنے نہیں مننا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے وصال دے ہوتے حضرت علی پاک کھلوتے نے 11ویں امام حضرت امام حسن عسکری اپنی تفسیر حسن عسکری اندر لکھ دینے ان اللہ امرک یا ابا بکر انت کنت اول المسلمین واخلصهم ایمانا یہ جو کچھ بھی ہے اللہ دا حکم ہے پر علی اعلان پہ کردہ ہے سب تو پہلا نبی دا کلمہ میں تساں پڑھیا ہے کہ تواڈے ورگا کوئی کامل ایمان ہور لے کے آیا ہی نہیں واڈے ورگا مخلص ایمان کسی اور نے لے آندہ ہی نہیں یہ کون کہہ رہے ہیں حضرت علی علی کو مانتے ہو تو علی کی بھی مانو حضرات میرے آقا علیہ السلام